خدا دی سب نالوں بڑی خدمت پتہ کیڑی ہے؟ ذرا جا کے سبحان اللہ کے جملہ سنیو، اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا خلق خدا دی سب نالوں بڑی خدمت ہے انہاں دے دلاں اندر ہر قسم دے شرک دی نفرت پیدا کر دیو اور اللہ تعالیٰ دی توحید دی محبت پیدا کر دیو۔ اور ولایت اللہ کنوں دیتا ہے؟ جس بندے اندر دو خوبیاں ہوں۔ کنیاں؟ بس دو خوبیاں سننا۔ اللہ پاک نے کی فرمایا؟ فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحیاة الدنیا وفي الآخرة لا تبدیل لکلمات اللہ ذلك هو الفوز العظیم۔ رب دا ولی ہوئے جس بندے دے اندر ایمان، ذرا توجہ فرمانا، رب دا ولی ہوئے جے دے اندر ایمان ہے، پہاڑ تے ہل جاندا ہے او غربتاں اندر بھی او دا ایمان نہیں ہلدا، اللہ پتر نہ دوے تے پھر بھی او دا ایمان قائم رہندا ہے، اللہ دولتاں نہ دوے پھر بھی او دا ایمان قائم رہندا ہے، او غاراں اندر کمریاں اندر بند ہو جائے پھر بھی او دا ایمان قائم رہندا ہے۔ تے پتہ او کی کہندا ہے؟ یا جنا صحابہ کاف نے غار اندر کیا کیا ہے، اے نہیں کیا اللہ فلاں کلندر دے صدقے کڑ لے، فلاں پیر دے صدقے کڑ لے، فلاں دربار مزار دے صدقے کڑ لے۔ صحابہ کاف نے غار اندر آکیا ربنا آتنا من لدنک رحمہ وہیئ لنا من امرنا رشدا۔ اللہ سانو اپنی رحمت عطا کر دے۔ خواتین ذرا توجہ فرمانا، میں روحانیت طمانینت معرفتیاں بھی چند باتاں کرنیاں چاہنا۔ رب دا ولی ہوئے توجہ فرمایا جے، جملہ پسند آیا جے تے سبحان اللہ پھر کیا جے؟ رب دا ولی ہوئے کوئی تنگی آ جائے تے اللہ پاک کلو اللہ دی رحمت منگدا ہے۔ اللہ پاک دی قسم میرا دل کردا ہے کرسی تو اٹھا ہاتھ اندر قلم پکڑ لواں تے تواڈے متھیاں تے میں اصحاب کاف دی دعا لکھدا ربنا آتنا من لدنک رحمہ وہیئ لنا من امرنا رشدا۔ اللہ پاک اپنی رحمتاں عطا کر دے۔ وہ اللہ نو کہندا اللہ مشکل اندر پھنس گیا میری مشکلات اندر آسانیاں پیدا کر دے۔ اور جڑا رب دا ولی ہے اوکھے ویلے اللہ کولوں آسانیاں بھی منگدا تے اللہ کولوں اللہ دی رحمت بھی منگدا۔ اچھی بولو، رب دا ولی اوکھے ویلے چھلے پاوندا؟ ڈر ڈرے بول دے، کڑے پاوندا، تاگے پاوندا؟ تے میں لاہور آکھیا سی نا، لا چھلا تا ولا کڑا تا ولا تاگا تا ولا بابا تا حاضے ہی کلوہا دکانداری۔ اللہ پاک دی قسم ہے لوگو ایمان اپنے مضبوط کرو۔ اللہ پاک دریاواں اندر بھی رستے دیندا جے، اللہ پاک پہاڑاں نو بھی پگلا دیندا جے جے بندے دے اندر ایمان ہوئے۔ سنیے اللہ دا ولی ہوئے جے دا ایمان، وہ بھی کوئی بی بی ایمان والی تے کوئی وہ بھی کوئی درجہ ولایت تے وے ماڑی جی پریشانی آئی رب دے گلے کر دیے، رب دے شکوے کر دیے، کدی اس در تے کدی اس در تے کدی اس در تے۔ او جریج والا واقعہ تسی سنیا نا صحیح البخاری دی اندر، غلط فہمی ہو گئی، بہر صورت اشارہ میں کر دینا۔ ماں دا دل دکھیا ہے تے ماں نے بد دعا دے دیتی ہے، بڑا بڑا عابد زاہد ہے تے ماں دی بد دعا لگ گئی ہے۔ لوگو اللہ دا واسطہ دے کے کہنا باپ دا دل نہیں دکھانا، اچھی بولو ماں دا دل اسے ماں نہ موڈ بنانا ہے جس ماں دے پیٹ اندر 9 مہینے رہے ہیں، اس باپ نو اکھاں کڈ کے وکھانا ہے اجے تو پیدا ہونے والا سے ادوں دا تیرا باپ بڑا خوش سی، آندا سی میرا پتر جوان ہوئے گا تے مینوں بیت اللہ دے حج کرائے گا۔ اج اس باپ دا سینہ
اب او باپ دا دل دکھانا دے سینہ ساڑنا ہے ماں دے کولو بد دعا نہ لئی باپ دے کولو بد دعا نہ لئی اللہ دی عزت دی قسم لوگو شرارے دی طرح باپ دی بد دعا آسمان تے جاندی جے ماں دی بد دعا شرارے دی طرح آسمان تے شولے دی طرح جاندی جے بد دعا لگ گئی ایدہ کمرہ گرا دیتا مار کٹائی کر دیتی تہمت حضرت جرائج تے لگ گئی رب دے ولی تے حضرت کی فرمان دے نے دعونی اصلی اے نہیں آکیا میں نو تھوڑا جا وقت دے دو میں فلانے دربار تے جا کے چڑھاوا چاڑھاوا اے نہیں آکیا فلانا کلندر میں نو آکے بچائے گا حضرت جرائج فرما دے نے دعونی اصلی میں نو تھوڑا جا وقت دے دو میں 2 رکعتاں پڑھ کے اپنے رب کو دعاواں کر لوا لو جی پتہ نہیں پھر آیا جانا ہے نہیں آیا جانا کیونکہ جڑیاں ایڈیاں لمیاں کانفرنساں ہوندیاں نے نا صبح پڑھانا بھی ہوندا ہے لکھنا بھی ہوندا ہے سفر بڑا مشکل ہو جاتا ہے باہر صورت میرے بیٹا بالخصوص جڑے میرے نوجوان بیٹھے ہو نا تواڈے مسئلیاں دا حل بیٹا دبئی اندر نہیں یو کے اندر نہیں اروپا اندر نہیں یورپ اندر نہیں امریکہ اندر نہیں برطانیہ اندر نہیں تیرا جڑا ذہن بن گیا نا ویزا ملے گا تے سکون ملے گا اوے تیرا سکون نوافل اندر ہے اللہ فرماندے نے اپنے سجدے نو بہتر تو کر لے تیری زندگی دا لمحہ میں آپ ہی بہتر بنا دیا اور ماشاءاللہ 25 سال عمر ہو گئی ہے بیٹا میں تیرے کو ایک سوال کرنا آیا فیصلہ بادوں بڑی محبت نہ تو میں نو جواب دینا ہے پتر 25 سالان کوئی ایک بھی سجدہ ہے ہی 5 منٹاں دا 35 سال دا ہو گیا ہے جگت بازیاں بھی کرنا ہے مخول بھی کرنا ہے شرارتاں بھی کرنا ہے ٹھڈوں پلیت بھی بڑا ہے منافق بھی بڑا اتلے درجے ہے زبان بھی تیری منہ چ نہیں پیندی کدی کلا بہ کے سوچ کو 35 سالاں دی زندگی چ کو 35 منٹاں دا ایک سجدہ بھی تیرے کول ہے جے اج تینوں موت آ جائے بھائی جان جڑا رب دا ولی ہوندا ہے نا صحیح البخاری دی میں تانوں ایک حدیث سنا دینا نبی علیہ السلام دی ایک حدیث تے قرآن پاک دی ایک آیت دی تفسیر صرف میں کرنی ہے نبی علیہ السلام فرماندے نے جڑا رب دا ولی ہوندا ہے او اللہ پاک دے فرضاں دا پابند بڑا ہوندا ہے تے او دے دل اندر نفلاں دا شوق بڑا ہوندا ہے اور لوگوں اپنا بھلیا سبق یاد کرو ساڑی جڑی سالانہ کانفرنس سے لکھاں روپیہ ایدے تے خرچ ہویا ہے یار تو اڈے کو کوئی سبحان اللہ دی چھالن ہے نا مقصد نہیں تو انہوں کو شعر و شاعری سنا کے راضی کرنا مقصد نہیں نوجوان نسل دا ستیہ ناس فحاشی نے بیڑا غرق کر دیتا ہے سوشل میڈیا نے برباد کر دیتا ہے ساڑھے رکوع کھوکھلے ساڑھے سجدے کھوکھلے رب دا جڑا ولی ہے او دے اندر ایمان ہوندا ہے نوافل نال محبت ہوندی ہے ایک چھوٹا جا واقعہ سنے ہو حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دی زمین بصرے دے اندر بارش نہیں ہو رہی قید پہ گیا زمین برباد ہو گئی لکھن والے نے